خسران کے دے اور کہ دادری و خبری موجود دی لیکن پہ انسان کے برداشت قوت نشتے برداشت مادہ نشتے صبر و تحمل نشتے دے بیام نجات مشکل لے دا سلور خبری دی صورت کے اللہ ذکر کری اور پدی سلور مسائل باندھے اللہ یو گواہ پیش کی یو شاہد پیش کی یو گواہ پیش کی چاہے تباز خلط جائے تعبیر پر قسم سے رکھی رب العزت فرمائی والعصر ان الانسان لفی خسر اول شاہد پیش کی رب بیارستو د انسان حسران ذکر کی گواہ پیش کی ذکر چدا یو قیدہ دا چکل انسان یو مقدمہ کی سکیس پیش کی نو داری مقدمی تقویت پہ شاہد بان موقوف گواہ موجود ہوئی نو استغاثہ یا ہر قسم مقدمہ دا عام مضبوط ہوئی لیکن چ گواہ نہیں دا مقدمی اس حیثیت نہیں اللہ پاک دخپل مدعا دخپل دعوی آئے پار یو گواہ پیش کی اور فرمائی والعصر شاہد عصر اس عصر زمانی تہم ہوئی عصر وقت مازگر تہم ہوئی دا عبادت پینزو اوقات کی کا نا فرضی عبادت اور پدی پینزو اوقاتوں کی یو وقت زیاد محتم بشان دے چاہد مازگر وقت دے چرد چلہ تبارک و تعالی دا احکامات و دعوت ورکی التدی وقت خاص اشارہ کی حافظوا علی الصلوات والصلاة الوسطى وقوموا للہ قانتین حافظوا علی الصلوات محافظت کئے پابندیو کئے پا اداد پینزو مزنو اور بیا تخصیص فرمائے چی والصلاة الوسطى خاص کر کے حغم من زنے مز وسطا والا مز درمیان مز منز والا مز اور بیاداد محدثین اخپل بحث تے چدا کم یو منز کے رازی پینز مزنہ دی ہر یو مز منز کے راتش اور دغا وجدا کہ ہر مز منز کی رات لیشی نو دا ائمہ و اختلاف دے سو کوئی وسطاد سحر مز دے سو کوئی دا ماسپخین مز دے سو کوئی مازگر مز دے بہرحال ہر یو مز دو یو طرف تک ہے دو بل طرف تا یو مز منز ترازی اور امام ابو حنیفہ رحمت اللہ علیہ مسلک دادے چداد مازگر مز دے اور حدیث پاک کے ہم راضی کلا چ خندق جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم کنسا مدینے نہ چار چاپیرا صحابہ کرام ور سرو مزدما جگر کے لگ تاخیر شد وقتنا لگ وقت نہ رست شد جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم دا مز اہمیت خودو پہ غرض کے فرمائل خیرے خوب چرت نہ کولے لیکن دن اہمیت خودو دے پارے دل تخیرہ کرے دا اور فرمائل ملا اللہ بیوتہم وقبورہم نارا اے پروردگار عالم دے کفارو دا مشرکینو کورنا دا دنیا و قبرنا دا برزخ دا ٹول دا جہنم پور ڈک کے خیری بے چرتا چرتا کولے کا نا
ملأ اللہ بیوتہم وقبورہم نارا. الہ العالمین دوی دا کورنا و قبرنا دا اور دا جہنم سرا ڈکے. ولی جی سکارے کر رہے کہ دمرا اغا رحمت والا سنا نن پا غیظ و غضب کے دا اور داغی زبان نہ دا غصے کلمات راوزی سوجدا. فقبلہ فرمائی حبسونا عن صلاة الوسطى دی منگا دا مزد مازگرنا من کرلو. او چکم سے کہ دا حدیث ذکر دے التروات ام المؤمنین دا آئے صلاة الوسطى آئے العصر وسطا والا مازگر مزدے. لیکن دام دا انسان دا زندگی دا غزی آخری ڈپٹی دا کنا داغا وقت تے چھ دی وقت دا انسان دائری پورتا روانے وی او دقی وقت نا دا انسان دا عمل نامی دائری شروع کی. اگر دا خداوند دی قدوس اگر پولیس شرطان چھ دا انسان پا نام اعمال لکلو باندے اللہ مقرر کردی چاہے تا کاتبین کرام ہوئی دا انسان ہر قول ہر فعل ہر خبر آگی لکھی ذکر جائے دا ڈیوٹی دا دائی کار دا دی چاہی دا عمل نامی لکھی. حقم ملائک چاہی آگا دشپی عمل نامی لکھی اغیم پا وقت مازیگر کی رازی ابتدائی دا مازیگرنا اور آگا ملائک چاہی دا سار والا دا درزی عمل نامہ پورتا ہوئی اگر ہم دا مازگر مزنرستو پورتا دی دا محتم بشان وقت دے. او چکل دا مز مؤخر شا دا اللہ نبی فرمائل ملأ اللہ بیوتہم وقبورہم نارا حبسونا عن صلاة الوسطى. اور بیا خوش قسمت حق انسان ہوئی چاہے وہ فرشتوں پاگی عمل نامے کی مزگزار نکلشی چاہے فرشتی پور تلاشی رب العزت ترن تپوس کی دل پار نہ کی چ اللہ تا پتہ نشترے. اللہ کو علیم بذات الصدور دے دا انسان دا ضرور پرازنو اللہ پاک عالم اور خبردار دے. اور دے ملائکن اللہ تپوس کی دارستو فیصلہ چکم را رضی